اوئے یار۔ اوئے۔ ٹپ آئی آں۔ شکر اے۔ ہن اس کھالے دا بیڑا بوڑاں پئی پہلے۔ جی، ایہہ کھالا کھالو ہاں، سرداراں آکھیا ہا۔ میرے سردار میری بے عزتی کریسن۔ چلو جی، تسی آہدے ہو تے میں بھگ جانا۔ مڑ میری بے عزتی کیتی آ نے تے میں آکھنا انہاں روکیا ہا۔ چلو ٹھیک ہے جی۔ جی، جاندا پیا۔ اینوں کی رولا ہووے جیہڑا مینوں دھکے دے کتے ایدے ہٹایا۔ کوئی دال وچ کالا کالا ہے، پتہ تاں کراں نا بھئی رولا کی۔ بچاؤ! دیکھو، میں تہاڈے گھر ملازم۔ کوئی رولا تاں ہے۔ ایہہ تے چیک مینوں سمرو دی معلوم ہوندی پئی۔ خدا دا ناں، میں تہاڈی ملازم ہاں، آ میرے کول اللہ دا ناں ہے کوئی۔ میرے کول اللہ دا ناں۔ تلو۔ تلو۔ وے تلو۔ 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 وے تلو۔ تلو۔ تلو، نہ مار۔ تلو۔ وے تلو، نہ مار۔ تلو۔ تلو، انہاں دی نوکری کردے آں۔ تلو، ساڈے بہت وڈا عذاب آ جاسی۔ جیہڑی بعد وچ ہوسی نا، او ویکھی جاسی۔ ہک گل میری یاد رکھیں، کسے بندے کولے ذکر نہ کریں بھئی اینوں میں ماریا۔ ٹھیک ہے؟ دوپٹہ چا، دوپٹہ چا۔ اے، نکل، نکل۔ تلو، تلو، جے انہاں نوں پتہ لگ گیا؟ کجھ وی نہیں ہوندا۔ ظلم کریسن۔ کسے نوں کوئی پتہ نہیں۔ توں نکل ہن۔ نکل ہن۔ تلو۔ سمرو۔ سمرو۔ مینوں نا پانی the glass دے، میرے دل نوں کجھ ہوندا پیا۔ تلو، میرے اپنے ہتھ پیر کمدے پئے ہن۔ تلو، جیہڑا توں ظلم کیتا، تینوں پتہ اس تے تیرے سرداراں دا پتر ہے۔ جے انہاں نوں پتہ لگ گیا، انہاں سانوں زندہ ساڑ چھڈنا، کتیاں اگے گھس چھڈنا۔ سمرو، میری گل سن، میں تیرے نال اک گل کروں، میرے ول ویکھ۔ ایویں دی پئی۔ تلو، مینوں کوئی سمجھ ہی نہیں آندی پئی۔ میری گل تاں سن لے پوری۔ بول۔ اگر کسے دے اگے وی توں ہک واری وی ذکر چا کیتا نا، تاں میں پھاہے لگ جاساں۔ ساری عمر واسطے مینوں انہاں جیل دے وچ ڈھکا چھڈنے تے ساڈے سارے خاندان دا نا انہاں قیمہ بنا چھڈنے۔ اس گل دا ذکر نہ کریں۔ میں تے گل دا ذکر نہیں مڑ کریندی۔ تے مارنا میری مجبوری بن گئی آ، کیونکہ توں میری عزت آ، تے اپنی عزت جیہڑی ہے نا، او کوئی وی برباد نہیں ویکھنا چاہندا ہووے۔ کر لویں آ، توں تے ظلم کیتا ہے، ظلم۔ ایہہ ظلم نہیں، میں صحیح کیتا ہے، پر توں چپ کر، کدھاں نوں وی کن ہوندے نیں، پانی لیا کے دے۔ تلو، مینوں تے اس گل دا ڈر ہے، جے سرداراں نوں کدی پتہ لگ گیا تے کی؟ ہن چپ چا کر۔ اچھا گل سن، میری گل سن۔ سمرو، انج وانگ بڑے قتل ہوئے ہن، جنہاں دا اج تک کسے نوں نہیں پتہ لگا۔ تے جے کسے نوں پتہ لگا وی ہے نا، تے جیہڑیاں تسی رناں ہوندیاں ہو نا، تہاڈا عقل ہوندا ہے کھری دے وچ۔ تے آئے ویہدی پئی، کدی وی ایہہ غلطی نہ کریں۔ ٹھیک ہے، میں ہن جانا، تے توں انج ہو کے آنا جے آویں وی تاں، جویں اک بندہ انجان بن کے آندا، پتہ ہی کوئی نہیں۔ ٹھیک ہے، میں ہن جاندا پیا۔ ٹھیک ہے۔ ہاں، گل سن، میں جاندا پیا کسی کھالن، ٹھیک ہے؟ کیونکہ میں اتھے ہی کسی کھال کے نا، مڑ پچھوں جے اگر زمیندار وی آیا نا، تاں انہوں پتہ ہوسی بھئی کسی کھالدا ودا۔ تے چارے کدھا اج پتہ لگسی یا کل لگسی، تے جے انہاں دے گھر کوک وگے نا، تے توں بھج کے نہ جاویں، ٹھیک ہے؟ چنگا، رب راکھا۔ دھیان رکھیں توں وی اپنا۔ دھیان۔ سمرو۔ ہاں۔ میں تینوں مڑ منت کریندا پیاں، کسے دے اگے ذکر نہ کریں۔ تلو، نہیں کریندی میں ذکر۔ میں کیوں ذکر کرنا؟ اللہ نہ کرے کسے نوں پتہ لگے۔ ابا، یاد کر کھاں توں کدے گھلیا ہووے۔ او یار، میں کداں ایویں نہیں وجہ تینوں گھلیا۔ کدے ایہہ آکھیا ہوس میں جاندا پیاں؟ نہیں، ایہہ وی کوئی نہیں سو آکھیا میں جاندا پیاں۔ بڑے اتھاں گھرے ودا ہئی، اتھاں ابا آکھ تے ودا ہئی، کداں ایویں نہیں گیا۔ سکوٹر وی گھر کھلوتا ہے۔ بھئی چلو چلان چلان ہووے آ۔ ہاں۔ یا کوئی پرچہ ہو جاؤ، سو وی کوئی نہیں۔ ہاں، تلو کولوں ہی پچھنا ہے، میں تاں انہاں دے گھر گیا ہووے۔ تے کوئی پتہ لگا؟ کوئی نہیں پتہ سر لگا۔ نہیں، میں تاں سارے بہن مامے نال فون کیتا ای؟ اودے وی میں تاں توں پتریر نال فون کر کھاں۔ اودے مشکل ہویا، بھاویں اودے جاندا۔ او یار، میں دو ترے تھاروں واجد فون کیتی، کیونکہ مینوں سمجھ نہیں پئی آندی۔ مصیبت دے وچ ہے کہ تھانے تے فون کرو آ۔ ایویں تھانے فون کر لے۔ ایویں ہن کر چھڑیے تھانے فون۔ ابا۔ ہاں؟ یار، ایڈا ساڈا دشمن ہی کوئی نہیں۔ وجہ ہے ہن مصیبت وچ کسے گھت چھڈے۔ میں نا بھائی، سارے میرے حیا کریندے۔ میں ہسپتال وچ ہوئی ہاں۔ ہو سکدا کتے ڈھٹھا شٹھا ہووے۔ ہاں۔ ہاں، ایہہ ہے۔ کوئی مسئلہ بن گیا۔ ایہہ ہاں، کیونکہ گونگا ہے۔ اس تے فون نہ کرنا۔ جی، کھاد دا کی کرنا ہے؟ کھاد دا۔ تینوں کوئی نہیں پتا۔ ہیں؟ تینوں کوئی نہیں پتا۔ گونگے دا کوئی پتہ ہی؟ کوئی پتا؟ ہاں؟ میں تاں تہاڈے گھر آیا ہوئے۔ نہیں، نہیں، ساڈے ول تاں اودے آندا جاندا ہی کوئی نہیں۔ میں کتے، پر نہیں، اوہ تاں کل دی گل ہے۔ اس ویلے میں نا کھالا کل دی گیٹ تاں نکلیا ہویا۔ ہاں، اس ویلے میں ڈٹھا، ایں لگیا جاندا وٹ دے اُتے۔ تے آ جاسی کتے چھوہراں نال۔ کیہڑی وٹ تے لگیا جاندا؟ ایں دوئے تے آؤ، نیٹ والی تے۔ اچھا، نیٹ والی تے۔ نہ گھبراؤ، چھوہراں نال کتے پھرن ٹرن گیا ہونا، تہانوں پتہ ہے کہ یار، ہسپتال جا توں۔ میں جانا ابا۔ اچھا، میں رات کدی نہ کدی۔ میں تاں پیسے دیوو جی۔ کھاد دا کی؟ او گولی چا مار کھاد نوں۔ گولی مار اک۔ توں اللہ دے بندیا، ساڈا راہ کنوں ساڈا پتر ہے۔ ویہندا تے پیاں میں ساڈے گھر مصیبت پئی، جتے تے گونگا نال پے۔ میں کسے شے دا خیال کوئی نوں۔ توں وی بھلا کوئی پتہ سر کر۔ ہاں، ہاں، میں پتہ کردا۔ تے توں وی پتہ کری میرا پتر۔ میں کردا۔ پتہ کر، سوانی توں وی پچھی، میں تے اتھے آیا گیا۔ گامے کولوں پتہ کرو کھاں۔ سارے پتہ کر لیا سی ہر پاسے۔ پتہ کرے گامے کولوں۔ ہاں، چل، میں تاں بیٹھا ہووے۔ کوئی اوہدا پتہ نہیں۔ پتہ کردی ہاں۔ تے تسی جیہڑے ہو، گل سنو۔ او سکندر دا چھوہر تے او نا، ہاں۔ اگلی راتیاں آن اوتھے اے ٹک ٹاک the وجہ توں لڑے آن۔ تسی اودوں پتہ کرو۔ سکندر دے چھوہر تے لڑے آن؟ ہاں، اودوں پتہ کرو۔ ٹھیک ہے۔ میں اتھے باغ تے ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میرا پتر اتھاں ہی رہیں۔ ہاں، میں اتھے ہی ہاں، میں پھوڑا نا۔ تے کسے کولوں موڑی نہ، آمدے جاندے کول کو پچھی رکھی۔ ہاں، میں پھوڑا ماروں۔ اوئے حال اے میرا گونگا۔ او میں تہانوں گونگا ساری عمر نہیں لبھنا۔ ٹوٹو۔ اک، دو، ترے۔ سمرو۔ ہاں؟ کیہڑیاں گویڑاں پئی بیٹھی؟ تلو، تینوں پتہ تے ہے کیہڑے گویڑے چ میں آں۔ تینوں گل دساں؟ ہاں، دس۔ راتی مینوں تاپ ہو گیا یا گھبراہٹ توں مینوں نیندر ہی نہیں آندی۔ این مینوں پسینہ آیا ہی نا۔ ہلا گل سن۔ ہن نا، او ڈھوٹ کردے ودے نیں۔ ڈھوٹ کردے ودے؟ ہاں، تھیں دے وچوں نا، ایدوں آدوں پچھدے ودے نیں۔ ہاں۔ تے میتھوں پچھیا نے، میں کہا، میں تینوں پرسوں ڈٹھا ہا، وٹ تے جاندا پیا، او نیٹ والی تے۔ تے گل سن، ہن اک کم کریے۔ کی؟ اگر اوہنوں وچ نا، ہاں، گدڑ شدڑ کھا گئے نا یا کتے بلے، ہاں، تے او جھٹ نوں اوہدی لاش ہی نہ گندی ہو جاوے۔ توں اک کم کر۔ ہاں۔ توں ہن ایہہ کم کرنا۔ ایدوں کماند ولوں نکل کے نا، ہاں، تے ہال بوبو گھت کے تے بھج کے آونے، آکھنا گونگے دی لاش پئی ہے۔ میں؟ ہاں، میری گل سنو۔ اک تاں ایہہ آکھسن نا بھئی اس ویکھیا ہے، ایہدا بھلا ہووے، ساڈے اُتے چنگا کیتا ہے۔ تلو، میرے چ اس ٹائم ہمت ہی، میں کیویں جا کے دساں؟ اوئے، میں تینوں کیویں سمجھاواں؟ کجھ وی نہیں ہوندا۔ تلو، اوہدے تاں بو پئی پئی ہونی۔ ہن ویکھن کن میں جیسا ہن ویکھنا میرے پیراں تھلوں زمین نکل جانی، ہتھ پیر کمبن لگ پونے۔ میری گل تاں سن، او مر گیا ہویا ہے، اس کیہڑا اٹھ کے تیرے ہتھیں پونا ہے؟ توں ایہہ گل کرنے، میں باہروں منٹ گئی ہاں تے کماند دے وچ اوہدی لاش پئی آ۔ ٹھیک ہے، میں جانا، کیونکہ او ڈھونڈدے ودے تے او ایہہ نہ آکھن بھئی توں کدے گیا ہے۔ ٹھیک ہے۔ اتاں اٹھی میں نا۔ مردودا، چہرے دے اُتے انج نہ پریشانی لایا۔ ایں معلوم کرا جیویں تینوں پتہ ہی کوئی نہیں۔ تلو، میں کوشش تے بہوں کرینی آں۔ تے جس ٹائم او ویلا یاد آوندا۔ سمرو، ساری عمر واسطے میں تیرے کولوں دور ہو جاساں، اگر کدی وی تیرے منہ چوں ایہہ گل نکلی تاں۔ ایہہ گل یاد رکھ۔ نہیں منہ چوں گل کڈھدی، جیہڑی توں گل کیتی ہے۔ تینوں پتہ ہے نا، میں بہوں اوکھیاں تینوں لیا، میں تینوں بہوں پیار کرینا۔ چلو ٹھیک ہے، رب راکھا۔ دھیان نال۔ اچھا۔ تلو آکھیا بھئی جا کے۔ ہن دس کیویں، کیویں؟ سمرن، ہمت کر، ہمت، حوصلہ، کیونکہ انہاں نوں پتہ نہ لگے۔ ہاں ماسی، کی حال ہے ماسی؟ نہیں ماسی، ساڈا نہ پچھ توں۔ اسی ماسی بہوں پریشان ہاں۔ ماسی، اج دوآ دیہاڑا ہے، گونگے دا کوئی پتہ نہیں۔ ہاں، نہیں، نہیں، پورے دیہہ دے وچوں پتہ کر لیا ماسی، او تاں کتے ہی نہیں، دور جاندا ہی کوئی نہیں، نہ اوہدے کوئی یار بیلی ہن۔ ماسی، ابا تے بھائی بہوں پریشان ہے اس دی پاروں۔ ہاں، نہیں، تھانے اسی ہالے رپورٹ نہیں درج کرائی۔ میں اس توں کال کیتی، میں کہیا شاید کسے یار بیلی دے نال یا کسے جانن والے دے نال بیڑی چ بہہ کے تہاڈے ول آ گیا ہووے۔ ماسی، اسی بہوں پریشان ہاں۔ نہیں، تہاڈے ول وی کوئی نہیں۔ ہن کی کریے ماسی؟ پورے تھیں دے وچ گلاں ہولیاں پئیاں نیں۔ اگلے آہندے پئے نیں گونگا باٹا ہے، پتہ نہیں اس نوں مروا چھوڑیا یا کدائیں کڈھ چھوڑیا یا کی کیتا بھرا نے رل کے۔ لیکن سانوں پتہ ہے بھائی بہوں پیار کردا اوہدے نال۔ بھائی واجد دی حالت وی بہوں خراب ہے تے ابو وی بہوں پریشان ہے۔ ہاں، جیویں کوئی پتہ لگے نا ماسی، بلکہ بہتر ہے توں وی آ جا، اسی بہوں پریشان ہاں۔ ہاں ہاں، چلو ٹھیک ہے، ٹھیک ہے ماسی۔ طارق۔ ہاں جی۔ کی حال بھلا؟ ٹھیک۔ تیرے نال جوڑ پیار آ، اس کو سر شر لگی یا کدے جاندا؟ گونگے دی؟ ہاں۔ بیلی تو میرا بڑا لڑکا چھڈیا اس نے، کدے سر کدے جاونا۔ کی بکواس پیا کردا کموڑیا؟ بڑیا بھوئیں دے لالچ نوں بندے بڑے بڑے دیا ٹپے ٹپے توں آئی مردے ودن تے توں پیا نویں بھائی کموڑا الٹا سان پیا سدے۔ بکواس بند کر، میں لتھ مار کے تے دند کڈھ چھڈساں۔ مینوں بھرا مینوں اپنے ساہ توں ہی ڈھیر پیارا ای۔ پیارا ہوندو تے مڑ کونج کے رکھو آ کول سانبھ کے، مڑ نکلان کیا دیونا یا اس کیا کھڑے وینا۔ بکواس نہ کری ہن کسے نوں۔ میرے ولوں سارے تھیں دے دند وی کڈھ چھڈ تے جو دل لئی او کر چ۔ ہر بندہ سارے کمی ایہہ گل کرن دے، زمیندار وی بھئی ہو سکدا اس ویلے بھرا کون چھڈے ہوئے، میں اللہ نوں سوکھا گھر پیا جانا۔ میں پریشان تاں نہ ہوندا نا، میں تیرے اتھے رکھ کے تینوں فائر ماراں۔ ساریاں نوں مارے، میں ہک نوں کیوں مرے نا؟ کھڑی گیا۔ بندے گلاں کردے پئے۔ یا اللہ، کوئی پردہ پاڑ۔ میری بے گناہی دے ثبوت دے۔ تینوں پتہ میں بے گناہ ہاں۔ شریکاں دیاں گلاں۔ میرے سردار، ہن کیوں پریشان ہو؟ جدوں تسی پریشان ہوندے ہو نا، ادوں میرا وی دل نہیں آندا ہسن واسطے۔ خیر ہے، کدے وی نہیں گیا ہونا، آ جاندا ہے۔ تلو مینوں واجد توں ڈھیر پیارا ہے۔ اج ہن دوآ دینہہ ہے، میں اوہدی شکل نہیں ویکھی۔ اس گل دا تاں سانوں وی پتہ لگ گیا بھئی واجد نالوں تہانوں او ڈھیر پیارا۔ مینوں راتی خواب دے وچ ملیا ہے، ہسدا ودا ہے۔ ہسدا ودا کسے پارک وچ، تے مینوں آہدا ایں میرے فوٹو چھک۔ اگر اوہدے نال کوئی نیویں اچی ہوندی تاں مڑ او ہسدیاں ملنا۔ تسی نہ پریشان ہوو۔ اللہ پاک مہربانی کرسی۔ دل نہ بھیڑا کرو۔ اللہ خیر کرے۔ آ جاسی کدوں، آ جاسی۔ ہاں۔ کوئی نہیں ابا، کوئی پتہ سر لگا؟ کوئی نہ، تو میں تینوں نہیں آکھیا اوہدے فون کریں۔ اودوں پاروں پتہ کرو آ گا۔ کیتا میں ماسی ول وی فون کیتا، او آہندی نہیں، ساڈے ول نہیں آیا۔ دل کوئی نہیں گیا۔ نہیں۔ میرا واجد ٹکریا ای؟ مینوں تاں نہیں ٹکریا۔ میرا سردار، ایہہ دسو بھئی او تارا کہ منتارا؟ منتارا، تارا تو کوئی نہ۔ ہاں، منتارا بندہ تاں دریا نوں وی نہیں وڑدا۔ او چلے، او شورے کیا وڑنا دریا نوں، اللہ دے بندیا۔ بہوں پانی توں ڈردا ہے۔ نالے او پانی توں ڈردا، نہاوݨ توں ایڈا گھبراندا ہے، میں تینوں کی دساں۔ ہاں جی۔ اللہ نہ پریشان ہو۔ نہ بھلا۔ واجد علی سنائی۔ او نہ رو گے واجد علی، میں کوئی گل تو دسو۔ پتہ لگ گیا؟ کی گل ہے؟ جیہڑا بندہ میرے متھے پیا لگدا ای، او پیا آہندا توں بھرا نوں مار سٹیا جائیداد پچھے۔ ہاں میرا سردار، سارے تھیں دے وچ گل ہلی کھلی نے۔ سارے ہی او گلاں کردے پئے نے۔ راتی میرے گھر دی دسدی پئی آ بھئی تندور تے سوانیاں وی پیاں آہندیاں ہن، اج انجے ہوندا پیا، کسے دا کملا سیاݨا بھرا ہووے نا یا گونگا، تے دوآ مار کے نا تے سٹ چھڈیندا۔ مر جاویں نے او بندے، مر جاویں او لوکی جیہڑے ایہو جی گل کریندے۔ میں تاں اپنی جند توں ہی ڈھیر پیار۔ میں تاں اپنے حصے دی شے دیندا ودا ہوندا۔ توں فون دیکھ نانکے آل دادکے آل کیتے ہی دوواں گھراں۔ سارے ہر پاسے کر۔ گل کراں؟ ہاں جی۔ میں ابا تھیں چوں باہر کوئی نہیں۔ ہاں؟ میں بیٹھک نوں وڑیا نا جی، تے اوہدے فوٹو میں ڈٹھا تے فوٹو وی کرمانو ہویا۔ پتہ نہیں ایہہ کیوں انج معلوم۔ تھیں چوں باہر کوئی نہیں۔ یار، تھیں چوں ہوندا تاں واجد ہن دوآ دیہاڑا ہو گیا میرا سردار۔ میرا دل نہیں مندا، میں جس کول پچھیا ہے نا، اوہ دینہہ دسیندے نے۔ واجد، کملا ہو گیا، جے تھیں چ ہوندا تے گھر نہ آ جاوے ہا۔ ابا، جیہڑی آ کھوہ ہے نا موٹراں دی، ہاں۔ تے انہاں نوں پھروریے، کسے کھوہ ڈٹھا پیا ہووے، لت بانہہ۔ اوئے ایڈا سیاݨا ہے او، اللہ دے بندیا، تے کھوہ دے نیڑے نہیں جاندا۔ اپنے اپنے گیس ہو۔ میرا دل مندا بھئی او ٹھیک ٹھاک ہونا ہے۔ ٹھیک ٹھاک ہی ہونا ہے۔ سمرو نوں کی ہویا؟ کی ہویا؟ او اوتھے نا گونگا پیا ہویا، گونگا مریا پیا ہے۔ گونگا مریا پیا؟ گونگا او کماند مار دے نال۔ ہالے او۔ او میں باہروں آون گئی ہاں، اونوں ویکھ کے۔ اے نا، مینوں شک ہے، اونوں سپ لڑیا۔ بس کچھ لڑی ہو، او بچ گیا۔ او کماند چ پیا۔ کتنے خواب ویکھے، خالی میں اپنی اکھیں چلو اگاں بھجو۔ اپنی اکھیں نال ویکھیا، گونگا ہی پیا میں۔ چلو اگاں۔ چلو۔ صحیح کیتا ای سمرو، صحیح ڈرامہ کیتا ای۔ میں وی گھٹ کائی نہیں کیتی۔ ہن پچھوں جا کے حال حال میں وی گھتیساں۔ آ گیا گونگا، میرا پوترا آ گیا، میرا بچہ۔ گونگا آ گیا، میرا بچہ۔ میں کہا کہ گونگا آ گیا۔ ابا۔ میرا پتر۔ اونوں لڑی شڑی تے کا شے نہ۔ میرا پتر، گل سن۔ جیسا نوایا ہے نا، ہاں۔ آہ نشان آ۔ میں ڈٹھا نشان، پھا دتا کسے۔ کسے پھا دتا۔ ابا، تو کسے نال بھیڑا کیتا؟ میرا پتر، ساری زندگی دے وچ۔ تو کسے دی عزت دا مندا منگیا ہو؟ نہیں۔ تو کسے تے گواہی دتی ہو؟ نہیں میرا پتر۔ کسے نوں جھڑکیا ہووی، ماریا ہووی؟ نہیں میرا پتر۔ او میں تیرے کول پچھوں ہاں، بس تیرا کوئی دشمن ہووے؟ نہیں۔ کسے نال کوئی لڑائی بنی ہوئی ہووے، کسے نال کوئی کسے قسم دی عداوت ہووے؟ ٹھیک۔ ابا، او 6 کنالی دا رولا ہے۔ ہاں۔ پر او اتنے جوگے ہی نہیں۔ میں راتی انہاں نال گیا، انہاں قرآن سر تے رکھ سٹیا۔ انہاں کہ ساڈی تہاڈے نال کوئی لڑائی نہیں۔ میں نا، میری گل سن، اس ہفتے دے اندر اندر قاتل ڈھونڈنے واجد، قاتل اوہدا۔ مینوں پتہ لگے، ایہہ دشمنی ساڈے نال ایڈی کائیں کڈھی۔ میں اس لبھ تاں گیا تاں ابا میں تے دسیساں۔ بھراواں دا قاتل کوئی چھڑیندا ہے؟ یار، پتہ نہیں اس ویلے دا کی دل آندا سی جلے پھا دتا انہیں۔ اک گل میں تہانوں دساں میرا سردار، تہاڈا کم ہے اوہدی تلاش کرنی، تے میرا کم ہے اوہدے ساہ پھڑنے۔ او میرے سردار نوں ماریا نے، میں انہاں نوں جیندیاں نہیں چھڈنا، بھاویں کجھ ہو جاوے۔ مینوں پتہ تلو، تیرا پیو وی چنگا، تو وی چنگا ہے، ساڈا نمک خوار ہے۔ ساڈی مصیبت نوں تو اپنی مصیبت سمجھ۔ تو اپنی مصیبت نہ لائے، میں واجد مریسی اونوں، واجد۔ نہیں میرا سردار، اونوں میں مارساں، میں مارساں، میں اونوں مارساں، میں مارساں اونوں۔ ابا۔ اے ساڈا نوکر نہیں، ساڈا پتر ہے۔ نوکر وی شالا حلالی ہووے۔ ویکھ لا، ساڈے نال ڈھیر ٹینشن ہو لئی ودے۔ چل، نماز پڑھ آ، میں وی آندا پیا، اذان ہوندی پئی۔ لبھ لو، جے لبھ سکدے ہو تاں۔ جس جس میری عزت دا مندا منگنا ہے نا، اس اس نوں میں پنڈ چوں انج غائب کرساں کہ ساری عمر وی لبھدے رہو نا، تاں نہ لبھسی۔ اے سمرن تے فاطمہ دے نال ہے۔ ایہدا عقل نہ نکل جاوے، اے کوئی چغل نہ مار بہوے۔ تلو، اینوں ہلاک کر، اینوں پھوڑ، نہیں تاں تو تاں پھس جاسیں۔ سمرو۔ کی ہویا بھلا؟ میں سارے گھراں لوں پتہ کر کے آیا، گھروں ڈٹھا، تے تو ایدے کس ویلے دی آئی ہوئی؟ اے تاں بھلا میں تاں سدایا اس نوں آپ۔ کم آ تے او کپڑے شپڑے دھوتے ہن تے ہن ایدے جاؤ اسے ساہ کھوون۔ کی بنیا؟ میری اپنی بڑی طبیعت خراب ہے، میرے ساہ نال ساہ نہیں رلدا پیا۔ کوئی دوائی شوائی لے لے بھلا، تو اپنا خیال کیوں نوں کریندا؟ ہاں، میں دوائی لے لینا۔ تسی انج کرو، تسی جدے جاندے پئے ہو نا، ہاں۔ تسی اودے کلے جاؤ۔ سانوں گھر کم ہے۔ ساگ کھوہون جاونا، میں کلی نہیں جا سکدی، سے پاروں تاں مینوں سدایا ہے۔ نہیں، نہیں۔ میرے نال جا کے ساگ کھوہ لیا۔ نہیں، نہیں، تسی نا اج اکلیاں کھوہ لو۔ باجی، میرے گھر دی طبیعت خراب ہے، او کھک پئی ہوندی ہے تے میں تہاڈے اگے کدی وی نہ نہیں کیتی، میرے سردار ہو تسی۔ کل کھوہن وگ ویساں گے۔ میں تہاڈا نوکر ہاں۔ ابے آکھیا ہی بھئی ساگ لازمی دھری۔ اچھا، مڑ تسی جاؤ، کھوہ لو۔ تسی چلو باجی، میں گھر چھوڑ کے دوائی دے کے میں ہلا بھلا دوائی لے لویں مڑ، تیری طبیعت بہوں خراب لگدی پئی ہے مینوں۔ ہاں۔ ٹھیک ہے، کوئی گل نہیں، میں وگ جانی ہاں۔ ابے تے کی بنیا تینوں؟ کی اپنی طبیعت نوں؟ توں مینوں ایہہ گل دس۔ ہاں۔ توں فاطمہ دے نال کس وقت دی ایں؟ میں تاں صبح دی اوہدے نال ودی ہاں۔ تینوں میں منع نہ کیتا بھئی انہاں دے کولوں دور دور رہنا؟ تلو، میری ایتھے ہتھ رکھ۔ ویکھیں کمبدا پیا۔ ہاں۔ ہیں؟ تلو، میں ایڈی چگل نہیں ہاں کہ تیرے منہ گل نکل جاسی۔ نہیں تلو، میں کیوں اپنے پیراں تے کہاڑی مارنی اے؟ مینوں پتہ لگا کھلا، تیرے منہ گل نکل جاونی سمرو۔ تلو۔ سمرو، میں پھس جانا۔ نہیں تلو، میں پھاہے لگ جانا۔ نہیں تلو، توں نہیں پھسدا، نہیں۔ سمرو، میں مر جانا۔ اللہ نہ کرے تلو، تینوں کدی ہو جاوے تاں ہولی بول۔ تلو، میں اپنے دل دماغ وچ گل ایہہ سمجھ۔ میری قسم چا، اج توں بعد توں فاطمہ دے نال نہ ٹر۔ میں کسے نال نہیں ٹردی، میں گھروں باہر وی نہ نکلساں، پر توں اپنے آپ نوں سنبھال تلو۔ اس تیرے نال کوئی گل کیتی؟ نہیں، ایسی کوئی گل ہی نہیں کیتی۔ گونگے دے بارے؟ نہیں، اون گونگے دے بارے گلاں کردی رہی اے کہ مینوں اپنا بھرا بہوں یاد آندا پیا۔ گل سن، میں نا سنیا تھیہ دے وچوں بھئی انہاں نوں اتنا پتہ لگ گیا ہے بھئی کسے رومال نال پھاہ دتا۔ تے میں نا ایہہ سٹ چھڈ۔ نہیں، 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 نہیں۔ ہاں۔ اگر میں رومال سٹیا نا، تے انہاں نوں شک ہو جاونا بھئی اس رومال کیوں سٹیا؟ اگر کھڑی گیا رومال۔ نہیں، میں کوئی نہیں سٹنا۔ چل، چل، چلیے۔ چلو، جے انہاں نوں شک پے گیا، جے تیرا رومال انہاں چیک کیتا تے؟ کجھ نہیں ہوندا۔ چل، چل، چل۔ توں اج توں پچھے نہیں ایندے نال ٹرنا۔ میں نہیں ٹردی۔ چل، چل، چل او۔ شالا کوئی گل نہ دسی اس۔ واجد ہو، ہلا ایہہ دسو، کتنے بندیاں تے پرچہ دیوایا نامعلوم تے؟ ابا، ہک ہوندا ہے نا پتہ ہے، تے او ہوندے نامزد۔ ایہہ سارے ہی نامعلوم ہن۔ پنج بندے اس رکھے۔ نامعلوم رکھے سی۔ کسے بے گناہ نہ کٹائی کھلوتا ہوویں۔ میں نہیں کٹیندا۔ کیونکہ اگے مر تے اگے ساڈا گیا، تے مڑ کسے بے گناہ نوں مریساں تے او الٹا عذاب ساتھ ہی پونا۔ او میرا پسٹل کدے؟ توں ہن پسٹل نوں کی کروں؟ ابا۔ او واسطہ اللہ دے، خدا دے واسطے، ہک اگے مر گیا۔ میری گل سن، ہک بندہ ہوندا ہے جیہڑا دوروں آہندا ہے، میں تیرے نال مک لیساں۔ اس نال لڑن وی سوکھا ہوندا ہے، اس توں لکن وی سوکھا ہوندا ہے، بھئی آہ آندا پیا۔ ایہہ تاں ساڈا او دشمن ہے، جیہدا سانوں پتہ ہی کوئی نہیں۔ میرے کول ہتھیار چنگا ہے ابا۔ میری گل سن، اوہدی لٹھ بڑی بے آواز ہے۔ جیویں سپ نوں موت راہ تے نہیں آ جاندی، ہیں؟ اللہ کریسی تے ساڈے راہ تے ہی آوسی او۔ ابا، میں کتھے نہ چھڈ جاواں۔ او کیوں تھیہ چھڈینا میرا پتر او؟ میرا کوئی نہیں، او میرا ہی نہیں کوئی، مینوں ایہہ دسو۔ تھیہ والے دیاں گلاں میرے کلیجہ چیر سٹی پئی کہ مینوں آہندیاں توں ہی ماریا، رسو ستو مچانی میں ٹوٹ گئی۔ ظلم کیتے، انج نہ یا کرنا، او کو تیتھوں کاشا لیندا پیا۔ او ملک گلاں کریندا رہندا ہن، ملک ابا، توں وی میرے کانے سوچدا۔ نہیں۔ کی تیرا عقل ہے، دماغ ہے؟ او بڑے بھرا نوں بھرا مریندا، توں مینوں ایہہ دس۔ تے انکار جتن تک بول نہ بنے نا اوہدے قتل، میرا گھروں نکلن کان نہیں دل کردا۔ گل سن، توں انج کر، اجمل للیرا نہیں، اجمل للیرا۔ ہاں۔ او آ جادو دا کریندا۔ ابا چھڈ دے نا۔ یار، اس تے چلو پتہ کر چا، متاں کوئی ٹیواں لا چھڈے، بلکہ توں بندہ کوئی آیا ہووے۔ جا، میں کوئی نہیں جانا۔ ہلا ٹھیک، میں آپ جانا۔ ایہہ تساں سد ماریا؟ میں او ہم گوت بنیندا ودا۔ اے رومال دے نا۔ رومال؟ نہیں، نہیں۔ ایہہ رومال میرے ابے دی نشانی جی، ایہہ میرے پیو دی نشانی، تے تسی موٹر سائیکل ایہدے نال نہیں صاف کر سکدے۔ کھاچا میں دودھ والی کین بننی، انج کرو۔ اوتھوں کوئی وری شری لے کے نا، تے او کین نال بنھ چا کیریئر تے۔ تے آ وری کھلی ہے جی نال جموں دے۔ اتھائیں دودھ وی پیا ہے، اتھوں بنھ لو۔ بنھ چا۔ اچھا چلو، میں او گوت رکھ کے آندا پیا۔ میں وی بڑا سیاݨا، مینوں پتہ ہے بھئی اسے رومال نال میں پھاہ دے کے ماریا۔ کی کرن لگ گئے ہو؟ آمدا پیاں جی۔ میرے تے ہیٹھلا ساہ ہیٹھاں تے اتلا اتاں رہ گیا۔ میرے ذہن چ ایہہ گل گئی بھئی ایہہ رومال نوں نا ویکھو بھئی ایہہ اوہ رومال تاں نہیں جس نال میرا بھرا ماریا سی۔ ابا، کیڈا سوہنا وچھا جایا ہے ساڈی گاں نے، ہے نا؟ میرا پترو، گھر رہی کارو، گھر سو سوانی آون جاون والی، ہر کوئی پچھن والا ہے بھئی، کوئی پتہ لگا ہی نہیں کہاں ماریا یا کہاں۔ مڑ کے ہر کیویں ایہہ ساری زندگی اساں جواب ہی دیندا رہنا۔ ابا، او تاں گل صحیح ہے، پر کوئی نہیں ابا، ساڈے بھرا دا پتہ لگا، کس موئے نے قتل کیتا اس نوں، کیہدے نال کوئی نہ دشمنی آ ساڈے بھرا دی، نہ ساڈا بھرا کوئی ایہو جہا، اس نال کیوں ظلم کیتا ہے کسے نے ابا؟ کوئی پتہ سر کرو۔ کوئی پتہ نوں لگا ہے، بس ہے کسے میرے پر ظلم ہی کیتا، اللہ پاک بدلہ لیسی۔ انشاءاللہ، ضرور لیسی۔ انشاءاللہ، انشاءاللہ، او سانوں قاتل لبھسی۔ لبھسی۔ توں بے فکر ہو، تے جا گھر جا میرا پتر۔ ہلا ابا، ٹھیک ہے، میں جاندی پئی ہاں۔ او کی کرو با؟ اس رومال کیوں منگیا؟ ہاں، اونوں شک پے گیا، اونوں شک پے گیا۔ کی؟ اونوں شک پے گیا۔ اماں نوں ہسپتال لے کے جانا نے۔ میں رومال کوئی نہیں دینا۔ ہلا میں آنی ہاں۔ میں کوئی نہیں دینا۔ زیادہ طبیعت خراب ہے سو۔ چل ٹھیک ہے، میں آنی ہاں، میں چکر لینی ہاں۔ میں کوئی نہیں دینا، میں کوئی نہیں دینا۔ میرے پیو دی نشانی ہے، میں کوئی نہیں دینا۔ وے تلو۔ ہیں؟ کیہناں گلاں کردا پیا توں؟ اس میرے کولوں آئی رومال منگیا، ہن شک پے گیا میرے رومال نال اونوں پھاہ، میں کوئی نہیں دینا۔ وے اس ایویں رومال منگیا ہوسی، توں ایویں ذہنی مریض بنیا کھل۔ ہلا توں انج کر، مینوں کجھ پیسے دے، میں پیکیاں تے جاؤں، میری ماں دی طبیعت بہوں خراب ہے۔ میں کوئی نہیں دینا، میں رومال کوئی نہیں دینا۔ وے رومال دی نہیں میں گل کردی پئی، میں کرائے دی گل کردی پئی۔ میری امی دی طبیعت خراب ہے، میں جانا ہسپتال لے کے جاؤ ہے۔ تے ابا آپ کیوں مریندا ونا؟ او میرے پتر، تلو دی طبیعت رتوکی خراب آئی۔ ہیں۔ ڈھیر ساری۔ تے او مڑا پوسی ہوئی پئی ہے، میں آکھیا میں آپ کے مرینا۔ ہک گل میں نوٹ کیتی۔ ہاں۔ جدن دا کملا گیا ہے نا دنیا توں، گونگا۔ ہاں۔ تلو دا بہوں گروہ آ اوہدے نال۔ او تلو دا پیار ہی بہوں آئی اوہدے نال، گونگے نال پیار آ۔ ایں لگدا ای جیویں ایتھے ودا ہی کوئی نہیں، کم کردا۔ میں کتنی واری نوٹ کیتا۔ تلو دے مگر مگر ہوواں، تلو دے مگر مگر۔ کم کردا ودا ہوندا ہی نا، ایں لگدا ایتھے کوئی نہیں ودا، ہور دے کدے ودا، کوئی گل سوچدا ودا، کوئی کملے دی گل سوچدا ودا، اسی گونگے دی۔ میں انج کردا۔ ہاں۔ ہن رلا کے نا، ڈاکٹر جبار کولوں ہتھ وکھائی۔ ہن میرے پتر، ہن دوائی لے کے دیوا، میں تاں اگے تینوں ڈھڈیندا والا بک دنیا میں آ۔ تو شدن دوائی لے کے دیوا توں۔ توں انج کر نا۔ ہاں۔ توں نہ کر۔ ہاں۔ میں تارکی نوں گھلینا۔ اچھا، تارکی نوں چا گھلیں۔ تے توں میرے پتر ہن دوائی لے کے دے۔ جا۔ ابا۔ ماں پیو دیاں دعائیں بڑی قبول ہوندیاں۔ پچھلی راتی اٹھی کے نا، دعا مانگو بھائی۔ اللہ میرے بھرا دا قاتل لبھاوے۔ نہ لبھیا تے میں مر جاواں۔ گل سن۔ میں اتھے والے نوں جیون دیندے پئے۔ اوہدے دربار چ دیر ہے، اندھیر نہیں۔ انشاءاللہ ضرور لبھسی، توں ویکھسیں، واقعی قاتل لبھا ہے۔ میں اتھے والے نوں تے آ تلو میرا پتر ہی، تے جا کے اونوں دوائی لے دیوا ملازم نوں۔ اتھے والے مینوں مار گھتنے گلاں کر کر کے۔ ہائے ہائے، واہ میرا پتر واہ۔ چپ کر۔ او چپ کر۔ اتھے والے نوں مار پراں گولی۔ توں اتھے والے دی سن کے تے روندا بنا چگل۔ توں بھرا نوں مارنا ہے۔ انشاءاللہ قاتل لبھسی، آ ویکھ لیں۔ تے تلو درجا ہن دوائی لے کے دے، او ساڈا، او انجے سمجھو، او گونگے دا بیلی تے میرا او تلو ہی پتر ہے۔ جا۔ میں پیکیاں تے جانا، میری ماں بیمار ہے۔ نہیں جانا۔ تینوں میں آکھیا نا نہیں جانا۔ کیوں نہیں میں جانا اپنے پیکیاں تے؟ توں اوتھے جا کے نا، توں چگل مار بن۔ تینوں میرے تے اعتبار ہی کوئی نہیں۔ میں ہن تائیں چگل نہیں ماری تے ہن اگاں میں جا کے چگل مریساں، اپنے ہتھیں میں تیرا گلا گھٹیساں۔ جدوں میں آکھیا نہیں جانا تے نہیں جانا، او کوئی مر تاں نہیں گئی۔ اللہ نہ کرے میری ماں نوں کجھ ہووے، میں جانا ہے تے بس جانا ہے پیکے۔ نہیں جانا، نہیں جانا۔ تینوں آکھیا نا، نہیں جانا۔ ہن توں جاون دا ناں لیا نا، میں تیرا لہو پی جانا۔ چلو ہی نہ آیا، آکھیا اے واجد نوں آکھیا اے بھئی ہن دوائی لے کے دیویں۔ او آ جاسی، ہن بٹیٹ کر۔ ابا۔ ہاں، ہاں، اور آویں نا۔ جیہڑی شے تینوں میں آکھی آ۔ ہاں۔ بھئی میرا پسٹل کدے؟ پسٹل نوں کی کروں؟ خیر تاں ہے؟ او خیر تاں ہے؟ ابا، میرے بھرا دا قاتل لبھ گیا ہے۔ ہیں؟ میرے بھرا دا قاتل لبھ گیا ہے۔ قاتل لبھ گیا؟ تلو نوں۔ ہن نا، ہائے میرے بدھے ہتھاں نوں۔ ہائے میرے پیو دی پگ ہے، جیہڑی میں تیرے پیراں چ پائی ہے۔ مینوں کھادے ہوئے نمک دی وفا کرن دا ہن موقع دے۔ ہن میں اوہنوں انج مارساں بھئی پورے پنڈ دے وچ اوہدا اتنا خوف بن جاسی کہ اج توں بعد انسان تاں انسان رہ گیا، ساڈے پنڈ دے وچ جانور نوں وی کوئی نہ مارسی۔ شاباش اے تلو، میں تینوں اپنا تریا بھرا سمجھدا۔ حق حلال دا ای، حق حلال دا۔ لیکن اک گل دس، ایمان دی گل کریں، اگر تیرے بھرا نوں کوئی مارے تے توں مینوں مگریسیں کہ آپ مریسیں؟ میں اوہنوں آپ مریساں۔ میں وی ایسے توں آپ ہی مرنا۔ او کی، او کی، خیر تاں ہے؟ او کی، او اینوں کی کیوں ہے؟ او پاپا دے نا۔ ایہہ کی ہے؟ اوئے تاں تریا میرا پتر ہے جن توں مار گھتیا۔ او گل کی ہے، مینوں دس تاں سہی۔ او مینوں دس، او اینوں کیوں مارے؟ ابا، ایسے ظالم میرے بھرا نوں ماریا۔ ہیں؟ ایسے تلو۔ تلو؟ جیسے توں مینوں آکھیا نا، ہاں، بھئی جا تلو آ جا۔ ہاں۔ اوہدی طبیعت خراب ہے۔ ہاں۔ تلو، توں میرے تے ہتھ چایا، ہتھ نہ میرے تے چا، سمجھ آئی؟ اپنے آپ نوں قابو وچ رکھ۔ کی کرسیں؟ کی کرسیں؟ جس ٹائم میری زبان کھل گئی نا، جس ٹائم میں دس چھڈیا نا تے کہ توں گونگے نوں ماریا اے۔ چپ کر، کدھاں نوں کن ہوندے نیں سمرو۔ تینوں پتہ ہے، میں پاگل ہوندا پیا، مینوں سمجھ نہیں لگدی۔ توں پاگل ہو یا نہ ہو، پر میں اپنی ماں ول جانا ہے۔ اچھا، میری ماں مردی پئی ہے۔ گل سن، توں جا، توں جا، جا، جا۔ اوتھے کسے ناں نہ لئیں، میں اوہدے سرداراں ول جاندا پیا، توں جا۔ میں پاگل ہاں، میں کسے نوں نہ لواں؟ توں ایویں میرے تے ہتھ چایا۔ میں نہیں کسے نوں دسیندی۔ نہ کر تلو، میں نہیں کسے نوں دسیندی۔ توں اپنی زبان بند رکھ۔ میں بند رکھساں اپنی زبان۔ جا، میں اوتھے جانا۔ کسے نوں ناں نہ لئیں، ویہنا کوئی سندا تے نہیں پیا۔ کوئی نہیں، چل تلو۔ میں انہاں دے گھر گیا۔ ایہہ میاں بیوی لڑدے پئے ہن۔ اچھا۔ اس اپنی بیوی نوں چاٹ ماری تے اس آکھیا، میں ساری گل دس چھڈساں بھئی گونگے نوں توں قتل کیتا ہے۔ ایس ایچ او نوں فون کر۔ لاش وی قبضے چ لوے تے اوہدی بیوی نوں وی اریسٹ کرے۔ ایہہ دوویں فر فر دسیسی۔ یعنی کہ سوانی مارا رل کے مارے۔ یا اللہ، تیرا شکر ہے جیہڑا میرے توں تہمت ہٹی ہے۔ چنگا کیتا ای مڑ، چنگا کیتا ای، اس کتے نوں انج مرنا چاہیدا ہے جیویں توں اینوں ماریا۔ میرا ایہہ وی دل کردا ہے میں ایہدی بیوی نوں قتل کر دیواں۔ نہیں، بس، بس، ساڈا بدلہ پورا ہو گیا۔ مگر اج پتہ لگا ہے بھئی جیہڑے سر دے ملازم ہون نا، اوہ وی ایہو جیہے کم کر لیندے۔ چل آ۔